تواڈے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایاکم والجلوس علی الطرقات، اے میری امت دے لوگوں رستیاں تے بین تو بچو، راواں تے نہیں بہنا، عام رستیاں تو بین تو بچو۔ صحابہ کہندے نے محبوب سونیا نعم البدل ساڈے کول تے جگہ ہی کوئی نہیں، اسی مجبور ہیں اس جگہ تے بین دے، ساڈے واسطے کی حکم ہے؟ آقا فرماندے نے اگر رستیاں تے تسی بہ سکدے ہو پھر آقا فرماندے نے فاعتوا الطریق حقھا، رستیاں دا حق ادا کرو۔ صحابہ کہندے نے سونیا رستے دے حق کی نے؟ آقا فرماندے نے پہلے نمبر تے غض البصر، اکھاں چکا کے بہنا ہے، کیونکہ اتنے عورتاں بھی لنگ دیاں نے مرد بھی لنگ دے نے، اکھاں چکا کے بہنا۔ دوجے نمبر تے آقا فرماندے نے کف الاذا، کسے نو تکلیف نہیں دینی، ورد السلام، آقا فرماندے نے پھر سلام بھی کرنا ہے، چل دے پھر دے سلام بھی کرنا ہے، والامر بالمعروف والنہی عن المنکر، نیکی دا حکم دینا تے برائی تو منع کرنا ہے۔ اگر رستیاں تے بہنا تے نہ چار چیزاں تے عمل کرنا ہے۔